فرش جوشی زمین تابے دیوشی ہر کوئی اپنے عرق دے وچ غرق ہوشی اج تا میں محمد قرآن تے سوار تھی کریں تے عرشاں دے ویندا پیا اے دسا میری گناہگار امت دا میدان محشر دے وچ کیا بنسی اللہ کریم دی بارگاہ دے وچ ون کریں تے عرض کر جناب جبریل نے عرض کیتی مولا تیرا لاڈلا محبوب دا امت دے غم دے وچ روندے بیٹھے او فرمیدا اج میں تا پورا تے سوار تھی کریں تے ویندا پیا لیکن میدان محشر دے وچ میری امت جڑا قبری دے وچ اٹھی سی انہاں دے نال کیا بنسی خالق کائنات نے فرمایا جبریل وج میرے یار کو ونجا خیارا حساب تا خیراں دے نال میرے یاراں دے نال تا نہیں ہوندے میں وعدہ کرے دا تیری امت قبری وچ اٹھی سی پاک دے وچ جنت دی براق پہلے آئی کھڑی ہو سی یارو ایویں نہیں پتہ لگدا جڑے ٹھر دے بیٹھے ہاتھ کھڑا کر کرے تے آپ اٹھا سبحان اللہ اتھا ایک شیر یاد کرے دا خالق کائنات نے فرمایا جبریل ون میرے یار کو انجاک تیرے لڑ لگیاں نو سونا ای حسرت وچ چھوڑا کیوں تیرا میرا ہو گیا وعدہ میں تیری گل موڑا کیوں کمر چوٹ سر کر ساپیش سواری اسا سردار نبی دی منی سرداری قبلہ میرے آقا صلی اللہ علیہ وسلم نے کتا امت کو نہیں بلایا ہر ویلے امت یاد اج امت یاد خوش قسمت ہے وہ محبوب کا ذکر سنن واسطے بڑے بڑے نازنین لوگ ملک محمد سہیل صاحب اور باقی حضرات جڑے بھی آئے بیٹھے نا میں انہیں کو مبارک بادی دینا آج وہ محبوب کا ذکر سنن واسطے آئے بیٹھے ہو جڑے محبوب دیارے کیا مدے سب گناہگارے میں چھڑانے کے نہیں چھڑانا اے رات پوئے تا